إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مقدس مطہر معلّہ کلمے اللہ رب العزت دی ذات واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ انگلہ تعداد درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والگ بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے نے صحبو ساتھیوں دوستوں بزرگوں نوجوان عزیز بھائیوں سماعت کرنے والی معززات مؤقرات میرے روحانی ماں اور بہنوں علامہ العلام دی اعلیٰ عرفہ کتاب دے مقام دعا ہے اللہ میں گناہگار نوں اس مقام دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرما دے۔ رب ارض و سما سنن سلام تو بعد اللہ میرے سمیت تمام احباب نوں عمل دی توفیق عطا فرما دے۔ قربانی دی آمد دے ماہ ذی الحجہ دی اج 9 تاریخ قربانی دے حوالے دے نال چند گزارشات تساں احباب دے سامنے رکھن والا ہاں۔
قربانی واسطے اللہ پاک نے اپنے پاک کلام دے اندر 6 الفاظ قربانی دے مختلف مقامات تے اللہ نے بولے نے 6 قسم دے الفاظ. تو 6 لفظاں وچوں سب تو پہلا لفظ انہوں کیا جاندا ہے بدن والبدن جعلناها لکم من شعائر اللہ. قربانی دے اونٹاں نو اللہ کہندے نے میں تہاڈے واسطے شاعر بنایا ہے. یعنی کہ حج دے موقع تے ذبیحہ جیڑا ذبح کیتا جاندا ہے اونٹ نو قربان کیتا جاندا ہے انہوں کیا جاندا ہے بدن جیڑا حج دے موقع تے ذبح کیتا جاندا ہے. اور دوسرے نمبر تے اللہ پاک نے قرآن دے اندر لفظ استعمال قربانی واسطے کیتا ہے ہدی. قربانی دا او جانور جیڑا حاجی نال لے کے جاندا ہے حج کرن واسطے گیا ہے اور جانور قربانی واسطے نال لے کے گیا ہے. اللہ فرماندے نے والا تہلکوا رؤوسکم حتی یبلغ الہدی محلہ. اللہ فرماندے نے اپنے سراں نو نہ مڑاؤ حتیٰ کہ قربانی اپنے مقام تے پہنچ جائے. اونی دیر تک اپنے سر دے وال نہ لواؤ جنی دیر تک اپنا جانور ذبح نہیں کر لیندے. اور تیسرے نمبر تے اللہ نے قربانی دا لفظ بولا ہے قلائد. قربانی دا او جانور جن دے گلے دے اندر پٹا پایا جائے ہار پایا جائے قربانی دے نام دے چھڈیا جائے انہوں کیا جاندا ہے قلائد. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو اے ایمان دا دعویٰ کرنے والے ہو لا تحلوا شعائر اللہ ولا الشہر الحرام ولا الہدی ولا القلائد. اللہ فرماندے نے ایمان والے ہو اللہ دے شعائر حرمت دے مہینے اور قربانی دے جانور او جانور جنہ دے گلیاں دے اندر پٹے پائے جان ہار پائے جان اللہ فرماندے نے انہاں جانوراں دی بے حرمتی نہ کریا جے. اے اللہ دیاں نشانیاں نے اور اللہ دے راہ تے جانور قربان کرنے نے انہاں جانوراں دی بے حرمتی نہ کریا جے. اور چوتھے نمبر تے اللہ پاک نے قربان لفظ بولے ہے قربا یقرب یعنی کہ اللہ دے مقرب کر دین والا. اور اللہ دے مقرب یعنی کہ قربانی ہر او عمل ہے کہ جن دے ذریعے انسان اللہ دا قرب حاصل کردا ہے اللہ دے قریب ہوندا ہے قربانی اینو کیا جاندا ہے. اور پنجویں نمبر تے اللہ پاک نے اپنے قرآن دے اندر قربانی واسطے لفظ نہر بولیا ہے. جویں قرآن دے اندر انا اعطیناک الکوثر فصلی ربک وانحر اللہ نے نہر بولیا ہے یعنی کہ سینے دے اوپر گردے دے درمیان جنہ بھی حصہ ہے اینو تاری دا آلہ ایسا ہوئے جنا تیز تار آلہ ہوئے یعنی کہ ایڈی چھری تیز ہوئے ان دی چونج سیدھی لگے اور سینے دے جدو لگے فوارے شرارے خون دے پھٹ پین انہوں کیا جاندا ہے نہر. نہر کرنا یعنی کہ سینے دے اوپر سارے گلے نو اللہ دا قرآن نہر کہندا ہے. سینے دے اوتے جنہ ماں سے جنہ سینہ چوڑا ہے سینے تو لے کے گردن تک اللہ نے انہوں نہر بولے ہے. اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے رب واسطے نماز پڑھ اور اپنے رب واسطے قربانی کر حدیث قدسی. اور قرآن میں دسیا فصلی لربک وانحر پہلے نماز پڑھ پھر اپنے رب دے نام دی قربانی کر. اور 6ویں نمبر تے اللہ پاک نے اپنے قرآن دے اندر قربانی واسطے لفظ بولا ہے نسک. نسک دا معنی ہر وہ عبادت جڑی اللہ دے قرب دا حاصل کرن دا ذریعہ بن دی اینو کیا جاندا ہے نسک. اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین اور رب کائنات دے قرآن دی آیات سماعت کر دے جانا. نسک دا لفظی جڑا معنی ہے اور چاندی دے ٹکڑیاں نو کیا جاندا ہے نسک. اس چاندی دے ٹکڑیاں نو کیا جاندا ہے جنہاں نو ایک کڑائی دے اندر پا کے انہاں نو پگھا لیا جاندا ہے. پگھالن تو بعد چاندی الگ ہو جاندی میل الگ ہو جاندی ہے انہوں کیا جاندا ہے نسک. یعنی کہ اللہ دے قربانی انج دی کر کہ تیرے سارے جنہیں سابقہ گناہ ہون گے میں اللہ اپنی رحمت دے نال معاف کر دیواں گا.
ਯਾਨੀ ਕਿ ਕੜਾਈ ਦੇ ਅੰਦਰ ਜਿਵੇਂ ਚਾਂਦੀ ਨੂੰ ਪਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਭਗਾ ਲਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਪਿਘਲਣ ਤੋਂ ਬਾਅਦ ਗੰਧ ਅਲੱਗ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਔਰ ਚਾਂਦੀ ਅਲੱਗ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੰਦਿਆ ਜਦੋਂ ਤੂੰ ਕੁਰਬਾਨੀ ਮੇਰੇ ਨਾਂ ਦੀ ਖਾਸ ਕਰੇਗਾ, ਮੇਰੇ ਕਰੀਬ ਹੋਣ ਵਾਸਤੇ ਕਰੇਗਾ, ਮੇਰਾ ਕੁਰਬ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕਰੇਗਾ ਔਰ ਜਿਹੜਾ ਸ਼ਾਇਰ ਮੈਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ ਹੈ, ਜਿਹੜੇ ਜਾਨਵਰ ਮੈਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਤਾਬੇ ਕੀਤੇ ਨੇ, ਮੁਤੀ ਕੀਤੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕਰੇਗਾ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਮੇਰਾ ਕੁਰਬ ਹਾਸਲ ਹੋ ਜਾਏਗਾ, ਮੇਰੇ ਨਾਂ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕਰ ਲਵੇਂਗਾ, ਮੈਂ ਤੇਰਾ ਰੱਬ ਤੇਰੀ ਕੁਰਬਾਨੀ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰਕੇ ਇੰਜ ਤੈਨੂੰ ਅਲੱਗ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਗੁਨਾਹ इंसान हज करने वास्ते हाजी हज करने वास्ते जाता है, अजे बैतुल्ला करता है, सरकारे मदीना फरमांदे ने ओ बंदा अजे हाजी हज करके वापस अपने घर के अंदर, अपने गाँव के अंदर, शहर के अंदर, पिंड के अंदर नहीं पहुँचता। उन्हें अल्लाह नाल उत्थे जाके शिरक भी नहीं किया, उन्हें अपनी नज़र के अंदर बेहयाई भी नहीं रखी, अपने दिल के अंदर कीना ते अनायत भी नहीं रखी। सरकारे मदीना फरमांदे ने ओ बंदा हाजी जेड़ा हज करके आया, हजे बैतुल्ला कीती है, सरकारे मदीना फरमांदे ने इंज अल्लाह कर देंदे ने जिवें मां दे पेट दे विचों हुणे इंसान बाहर आया है। इस तरह अल्लाह गुनाहां तो पाक कर देने। और जेड़ा बंदा कुर्बानी करने वाला है, इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कुर्बानी करने वाला अल्लाह दा मुकर्रब बनने वाला, अल्लाह आंदे ने मैं तेरे गुनाहां नूं इवें धो के रख देवांगा जिवें चांदी दा इंसान गंद धो के अलग कर दिंदा है। और गौर करना इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीब किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना, अल्लाह दे नबी दा दीवाना, सरकारे मदीना दा परवाना दाई अल्लाह दे नबी ने फरमाया सरकारे मदीना फरमांदे जेड़ा बंदा तोड़े विचों कुर्बानी दा इरादा रखदा है और कुर्बानी दा इरादा करना, कुर्बानी अल्लाह दे रस्ते ते कुर्बान कर देना। इमाम कायनात हबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सरकारे मदीना फरमांदे इब्राहिम नबी दी बंदा सुन्नत नूं जिंदा है, आ पुरानियां यादां कुर्बानी ताज़ा कर देंदी है। और वेला कुर्बानी की दो तो अरब कायनात दा कुरान दसदा है, अरब कायनात अपने कुरान दे अंदर ऐलान फरमा रहे हैं, अर्श वाला मालिक रहमान ऐलान फरमा रहे हैं। अल्लाह फरमांदे वाले कुल्ले उम्मतिन जअलना मनसकन लियज़कुरु इस्मल्लाह अला मा रज़क़हुम मिन बहीमतिल अनआम फ़इलाहुकुम इलाहुम वाहिद फलहु अस्लिमू वबश्शिरिल मुख़बितीन। अरब कायनात अपने कुरान के अंदर ऐलान फरमा रहे, अल्लाह फरमांदे दुनिया वालेओ मैं हर उम्मत वास्ते कुर्बानी नूं फर्ज ते मुकर्रर कर दिता है, हर कौम वास्ते अल्लाह ने कुर्बानी नूं मुकर्रर कर दिता है। अल्लाह दे दिते होए चौपायां दे विचों कुर्बानी दे जानवर कुर्बानी दे वक्त अल्लाह दा नाम लैके तुसीं सिर्फ एक अल्लाह दा नाम लैके अल्लाह दे रस्ते दे अंदर कुर्बान करने। अल्लाह फरमांदा है बस तुसीं उहदे मोती हो जाओ, ऐ पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी आददी करने वाले ते खुशखबरियां देने वाले हो। तो हजरात गौर कर दे जाया जे कुर्बानी की दोनी हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम तो कुर्बानी दा आगाज अल्लाह ने कीता। अरब कायनात दा कुरान ऐलान फरमा रहे हैं, अरब कायनात अपने कुरान दे
اندر اعلان فرماندے اللہ فرماندے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنِ آدَمَ بِالْحَقِّ رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں اللہ فرماندے دنیا والے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنِ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَ قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں اللہ فرماندے محبوبہ سونے انہاں لوگاں دے سامنے آدم نبی دے دو بیٹیاں دا واقعہ رکھ دے مونا اللہ آمدے انہاں لوگاں دے سامنے آدم دے دو بیٹیاں دا واقعہ رکھ دیتا جائیں آج دو قابیل تے حابیل دونوں نے قربانی دیتی ہے حابیل دی قربانی قبول ہوئی قابیل دی قربانی قبول نہیں ہوئی قابیل نے آکھیا میں تینوں ضرور قتل کر دیواں گا اگر تو مینوں قتل کرواں تے ہاتھ وداویں گا اللہ دا قرآن کہندا قابیل آندا ہے میں تینوں ضرور قتل کر دیواں گا رب کائنات دا قرآن کہندا دوجا پرا بول کے آندا ہے میں تیرے کو ہاتھ بھی نہیں اٹھاواں گا اور رب کائنات دے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ دیا حدیثاں سماعت کر دے جایا جے واقعہ بڑا معروف ہے پہلے بھی سن دے رہندے ہو حضرت حوا دے بطن دے وچوں ہر حمل دے اندر ایک بیٹا تے ایک بیٹی پیدا ہویا کر دی تھی ایک بیٹا تے ایک بیٹی پیدا ہوندی دوسرے حمل دے وچوں جڑا بیٹا تے بیٹی پیدا ہوندی پہلے جوڑے دی دوسرے جوڑے دے نال نکاح کر دیتا جاندا حضرت آدم نبی دی شریعت دے مطابق کہ انجی کم ہوندا دی اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ فرماندے قابیل پہلے حمل دے وچوں تھی قابیل پہلے جوڑے دے وچوں دی اور قابیل دے نال جڑی پیدا ہون والی لڑکی او بھی بڑی خوبصورت ہے اور دوسرا جوڑا جڑا پیدا ہویا ان دے وچوں حابیل پیدا ہویا ان دے نال دی جڑی عورت پیدا ہوئی جڑی بچی پیدا ہوئی پہلے جوڑے دی نسبت نہیں زیادہ خوبصورت نہیں دین اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک قابیل تے حابیل آپس دے اندر کیونکہ جوڑے دی دوسرے جوڑے نال نکاح ہونا تھی شادی ہونی تھی اور رب کائنات دا قرآن کہندا ہے قابیل تے حابیل آپس دے اندر کہندے نے قابیل آندا میں ان نال شادی کرنی حابیل آندا نا میں تا ایندے نال ہی شادی کراں گا اور آپس دے اندر لڑائی تے جھگڑا تے حسد دی بنیاد بج گئی اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آدم نبی کہندے اے میرے پترو ہے تا تسی بھی دوویں میرے بیٹے ہو او بھی دوویں میریاں بیٹیاں تسی انج کرو نا اپنی قربانی اللہ دے رستے دے اندر قربان کرو جن دی اللہ قربانی قبول کر لوے گا پہلے جوڑے دی لڑکی میں انہوں عطا کر دیواں گا فیصلہ بڑا میرٹ دی ہون لگا ہے آدم نبی آدھے نے پترو دوویں جانے قربانی کرو جن دی قربانی قبول ہوئی پہلے عمل چو جیڑی بیٹی پیدا ہوئی ہے اندھے نال میں اندھا نکاح کروں گا جن دی قربانی اللہ قبول کر لوے گا میرٹ تے فیصلہ اور امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ فرما دیں اجلا قبیلے ایک کھیتی باڑی دا کم کردہ دی
یعنی کہ زمیندارے دا کم کردا دی اور جڑا حبیل اے بکریاں تے پیڑاں دا کاروبار کیتا کردا ہے اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبیل کھیتی باڑی کرنے والا انہیں تھوڑے جا دانے اللہ دے رستے دے اندر خرچ کر دیتے نے قربان کیتے نے اور حضرت سرکار مدینہ فرما دیں جڑا حبیل انہیں سونا ستھرا دمبا لے آئے اللہ دے رستے دے اندر قربان کر چھڑے جدو اللہ دے رستے دے اندر قربان کیتا ہے اس وقت کوئی بھی بندہ صدقہ خیرات لین والا نہیں دی بے حکم الہی آسمان تو آگاں دی آ کر کے قربانی نو اتا لے جان دی یا ساڑ جان دی اور حضرت آدم نبی دے دور دے اندر ایک قبولیت نشانی ہویا کر دی اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبیل دی قربانی قبول نہ ہوئی حبیل دی اللہ نے قربانی قبول کر لیں آپ دے اندر تصادم چل پہ آئے حسدی بنیاد بد گئی اور قدم تے قدم دوسرا اکھڑدا ہی نظر آ رہے ہیں اللہ فرماندے انما یتقبل اللہ من المتقین اللہ فرماندے دنیا والیو میں تا متقی تے پریل لوگاں دیاں قربانیاں قبول کرنا وا جڑا بندہ عاد دین کساری رکھن والا میں انہاں دیاں قربانیاں قبول کرنا وا رب کائنات دا قرآن کہندا ہے انی اريد ان تبوا باسمی و اسمک افتکون من اصحاب النار وذلك جزاء الظالمين فتنوع له نفسه أقتل أخيه فقتله فأصبح من الخاسرين رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرماندا ہے اللہ فرماندا ہے ایک قبیل تے حبیل دی آپس دے اندر جنگ شروع ہو گئی ہے حبیل دی اللہ نے قربانی قبول کیتی قبیل دی قربانی قبول نہ ہوئی قبیلاں دا حبیل میں تینوں ضرور قتل کر دیواں گا ایک ویلا آیا قبیل نے حبیل نو قتل کیتا ہے کیونکہ حبیل دی قربانی جدو قبول ہو گئی اگر حسد دی ہور زیادہ تیز ہو گئی حبیل نو جدو قتل کیتا گیا ہے قبیل نے جدو قتل کیتا ہے دل دے اندر بات دے اندر احساس پیدا ہوئے جدو سویر ہوئی فَأَصْبَحَ مِنَ الْخَاسِرِينَ جدو قبیل نے سویر کیتی ہیں اپنی اکھاں دے نال ویندا ایک کوا مریا ہویا ایک کان مریا ہے دوجا کان ٹویا کٹدا پیا ہے ٹویا کٹ کے کوے نو دفن کیتی جا رہی ہے جدو کوے نو دفن ہوندا ویکھیا ہے ایک قبیل اپنی کھوپڑی دے اندر اپنے دل و دماغ دے اندر سوچدا ہے میں تا یار ایندے نالوں وی نکما ایک کان تا میرے نالوں وی زیادہ عقل دا مالک بن گیا ہے اے تا اپنے بھرا نو مرے نو مٹی دے اندر دفن کر رہا ہے میں تا اپنے پرانوں قتل کر کے انجی سڑ دیتا ہے رب کائنات دا قرآن دا دائیں فَأَبَسَ اللَّهُ غُرَابًا يَبْعَثُ فِي الْأَرْضِ جدو کانو ویکھی آئے سویر دے ٹائم ویکھی آئے آنا میرے نال تا کائیں عقل مند جڑا اپنے پرانوں مٹی دے اندر دفن کردا ہے اور حضرت آدم دا بیٹا قبیل آندائیں ہوئے نا ممی کاٹے دے اندر تا چلا گیا ندامتاں تا بڑیاں گھوریاں پریشانیاں تا بڑیاں گھوندیاں لیکن قبیل آندائیں پر میں ہمت کی تھی جرت کی تھی میں اپنے پرانوں ہی دفن کر دے مانا آدم نبی دی گل کر رہے ہیں دا آدم نبی تے قربانی آدم نبی دے دور دے اندر بھی قربانی آسمان تو آگانی جن دی قربانی قبول ہوندی
اگ کھا جاندی اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس واقعہ تو بہت زیادہ سانو سبق حاصل ہوندے نے اس واقعے تو اسد نے بھرا نو بھرا دا دشمن بنایا اس دور دے اندر اسد ہی ایک ایسی لعنت ہے ایسی بیماری جڑی بھرا نو بھرا دا دشمن اتا کہ بیٹے نو باپ دا دشمن اور باپ نو بیٹے دا دشمن بنان والی بیماری وہ حسد دی بیماری ہے اور دوجے نمبر تے قربانی اون دی قبول ہوندی ہے جن دی قربانی دے اندر خلوص ہوے گا یار ویکھ میں بکرا 50,000 دا لیاندا ہی ویکھتا صحیح واہ واہ بھلا سونا لگدا تے نہیں یار تو دس مینوں جے تینوں چنگا لگدا تے پھر تے چلو قربانی واہ واہ ہے نا بھی قربانی تو لیاندی تیرے دل نوں پتہ ہے نا تیرے دل نوں پتہ ہے تیری دل دی کی کیفیت ہے کی کنڈیشن ہے کس طرح لے آیا ہے کیڑے پیسہ نہ لے کے آیا ہے اگر قربانی دے اندر خلوص نہیں ہوئے گا خلوص والی قربانی اللہ قبول کردا ہے خلوص تو بغیر قربانی اللہ قبول نہیں کردا اور تیجے نمبر تے کسے برائی دا آغاز کرن والے نوں تمام جڑے لوگ اس برائی نو کرن گے جنہیں ایجاد کیتی ہے اون دا گناہ اس بندے نو پوری زندگی لبدا ہی رہے گا پاویں قبر دے اندر پیا ہے پھر بھی دنیا تے جڑا او نہ دے کے گیا ہویا ہے نا برائی والا جڑی برائی ایجاد کر کے گیا چھڑ کے گیا ہے او انسان نو قبر دے اندر پین وی گناہ لبدے رہنے تو اللہ کولو دعا فرماؤ اللہ سانو نیک عمل کرن دی توفیق عطا فرما دے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا قبیل نے جڑا قتل کیتا ہے سکے بھرا نو قتل کیتا میرے صحابہ قربانی تک جن قتل ہون گے قبیل دے کھاتے دے اندر گناہ اللہ لکھدا ہی رہے گا تو اگر آپا بھی کوئی گناہ ایجاد کر کے جاواں گے نا اگر گناہ پچھوں ہوندا ہی رہے گا اپن قبر دے پیان وی عذاب لبنا ہی لبنا دے دعا فرماؤ اللہ نیک اعمال اپنا دی توفیق عطا فرما دے اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابراہیم نبی بھی اللہ نے قربانی قبول کی تھی نا ابراہیم نبی بھی غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دے میں قدامہ دے اندر مفسر خادم نے بیان کیتا ہے حضرت ابراہیم نبی نے بیٹے دی قربانی دا پہلا خواب دیکھیا ہے ابراہیم نبی نے پہلی رات جو خواب دیکھیا ہے رأى لیلۃ ترمیا اکان قائلا یقول له ان اللہ یعمرک بذبح ابنک ھذا ابراہیم نبی نے 8 ذی الحجہ نو خواب ویکھیا ہے میں اپنے خواب دے اندر اپنے بیٹے اسماعیل نو ذبح کر رہا ہاں قربان کر رہا ہاں ابراہیم نبی نو 8 ذی الحجہ دی رات خواب آیا ہے کہن والا کہندا ابراہیم اللہ تعالی نے تیرے اور تیرے بیٹے دی قربانی منگی ہے ابراہیم نبی صبح بیدار ہوئے نے اور جدو بیدار ہوئے صبح تک سوچ دے رہنے فکر کر دے رہنے غور کر دے رہنے اور ابراہیم نبی نے جدو غور و فکر کیتا ہے کہ خواب تا اللہ دی طرف ہوئے شیطان والو ایدہ خام نہیں دا اور جدو دوسری رات ہوئی ہے اللہ دے نبی ابراہیم نبی نو پھر خواب آندہ اللہ کہندے نے اپنے بیٹے نو پھڑ میرے رستے دے اندر قربان کر دینا ابراہیم نبی ویندے نے میں اپنے بیٹے نو اپنے ہاتھ نال ذبح کرنے آواں اج دو 9 ذی الحجہ نو خواب کیا ہے فمن سمی اليوم یوم الترویہ 9 ذی الحجہ دا دن ابراہیم نبی نے خواب کیا ہے میں اپنے بیٹے نو اللہ دے رستے دے اندر قربان کرنے آواں ترویہ دے 2 معنی بن دے ایک دا معنی ہے غور و فکر کرنا ترویہ دا معنی غور و فکر سمجھدا ہے کہ خواب شیطان والوں ہے یا رب رحمان والوں ہے اور دوجا معنی خواب دا کہ خواب ویکھیا دوسرا معنی کہ جانوراں نو پانی پلانا یوم ترویہ آجی احباب جنہوں نے یوم ترویہ جا کر کے عرفات دے میدان دے اندر اپنے سواریاں نو پانی پلایا کر دینے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
یہ دوسرا معنی کہ جانوراں نو پانی پلانا یوم ترویہ. اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیونکہ حاجی منا دے اندر جا کر کے نا منا دے اندر اپنی سواریاں نو پانی پلاندے نے اور پانی پلان تو بعد او دن دا نا اللہ نے یوم ترویہ رکھ دیتا. ابراہیم نبی نو خواب آیا 8 نو پھر خواب آیا 9 نو اور اگے سننا پھر 9 دل حجاں نو جدو خواب آیا نا فلما اصبح عرف ان ذلك من اللہ. ابراہیم نبی جدو 9 نو پھر بیدار ہوئے نا صبح اٹھے اور غور و فکر کیتا سمجھ گیا کہ اے خواب اللہ رب رحمان والوں ہے شیطان والوں خواب نہیں دا. اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے فرمایا فسمی ذالک اليوم یوم عرفہ. اللہ فرماندے نے اے دن میں رکھ دیتا ہے پہچان والا دن یوم عرفہ. 9 ذی الحجہ یوم عرفہ دا نام اللہ نے دے دیتا کہ اس دن پہچان گیا کہ واقعی میں نو رب والو خواب آندا ہے شیطان والو نہیں. اور غور کرنا آگے سرکار مدینہ فرماندے نے یوم عرفہ یعنی کہ پہچان دا دن. اور تیسری مرتبہ پھر ایک خواب 10 ذی الحجہ نو آیا. ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو قربانی واسطے پھر پختہ ارادہ کر لیا. جدو 10ویں میں خواب آیا اپنے بیٹے نو تیار کیتا آکھا بیٹا خذ الحبل والموریۃ وانتقیہ الی ھذا الشیب. اے میرے پتر اے میرے بیٹے میں تیری قربانی کرنا چاہنا اللہ والو خواب آیا ہے تیرا کی ارادہ ہے. ہر باپ اپنے بیٹے نہ مشاورت کر دینا کیونکہ باپ خلیل ہے بیڑا بڑا حلیم ہے بیٹا اسماعیل ہے اور امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تفسیر خادم دے اندر ابراہیم نبی نے اپنے بیٹے نو نال لے آئے اور وہ دن در آمدہ ہے ابراہیم نبی اپنے بیٹے اسماعیل نو کہندے نے بیٹا رسی بھی پھڑ لے اور وڈی ساری چھری بھی پھڑ لینا چھری تے رسی پھڑ لے اپا فلانی کانڈی دی طرف جانا ہے سیب سبیر کانٹی دی طرف جانا ہے. اسماعیل نے اپنے ننے منے ہتھاں دے نال چھری پھڑی ہے نال جناب رسی پھڑ کے ٹر پینے چل دیاں ابراہیم نبی نے اپنا سارا پروگرام ہی دس دیتا ہے اور اللہ نے پروگرام اپنے قرآن دے اندر بیان کیتا ہے. رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرمان دیں اللہ فرماندے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام إني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرین. رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے ابراہیم نبی نے اپنے بیٹے نو آکھے آئے اے بیٹا اسماعیل میں تینو اپنے ہاتھ نال قربان کر رہے ہیں. اسماعیل دی اجے عمر 13 سال نو پہنچی ہے. ابراہیم نبی نے اپنا خواب دسی آئے بیٹا ابا جی افعل ما تؤمر ابا جی جڑا اللہ نے حکم دیتا ہے تمیل کر دیو ابا جی اللہ نے حکم دیتا ہے انہوں پورا کر دے وہ. اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ابراہیم اسماعیل نو ذبح کرواتے منادی طرف لے کے چلے. اج دو شیطان نو پتہ لگیا باپ اپنے بیٹے نو لے کر کے منادی طرف جان اب بیٹا ذبح ہون واسطے تیار ہے باپ ذبح کرواتے تیار ہے نا. شیطان نو پتہ چلے جلدی نال دوڑدا حضرت مہاجرہ دے کول پہنچے آگے آندا ہے مائی صاحبہ تینوں پتہ ہے اسماعیل تے ابراہیم کدھر گئے نے. حضرت مہاجرہ دیاں او کدے کم گئے نے
वेला टाइम ता कोई नहीं कि काम ही गए होंगे। शैतान इबलीस आंदा है मैं तैनू नहीं पता इब्राहिम इस्माइल नू ज़िबा करवा ते लै गए हज़रत हाजरा दियां और तैनू किन्ने दसिया शैतान आंदा है अम्मा हाजरा दी अल्लाह दा हुक्म आया है इब्राहिम अपने बेटे नू लैके जा रही है। हज़रत हाजरा कहंदियां शैतान दा इबलीस ता तबाह हो जा कदी बाप ने अपने बेटे नू ज़िबा कीता है शैतान दा नाना तैनू नहीं हो पता ये तो इब्राहिम नबी नू ख्वाब आया है और ख्वाब इब्राहिम नबी नू आया है तावा ते लैके चला गया। हज़रत हाजरा दियां ने चलो अल्लाह कुर्बानी कबूल कर लवे ते इहदे नालों वड्डी साडे वास्ते खुशी दी गल केड़ी। हज़रत इब्राहिम नबी दे कोल चलिया चलदा चलदा इब्राहिम नबी दे कोल पहुंचिया है उधर दाल नहीं गली चलो इब्राहिम नबी दे कोल चल गए उन्होंने पट लगे पल्ली तो लावना है कभी अल्लाह कुर्बानी कबूल ही ना कर ले। इब्राहिम नबी दे कोल पहुंचिया इब्राहिम नबी दे सामने पहुंचिया है जाके कहना इब्राहिम तेनू पता है कि कभी आज तक पुत्रा नू किसी लाल कीता है तो अपने बेटे नू मना दे अंदर लैके आया कुर्बान करवाते पुत्र भी तेरा तैयार है तू ज़िबा करने वास्ते तैयार है। इब्राहिम अलैहिस्सलाम फरमांदे ने मैं सोचो विचार दे अंदर पै गया भी शैतान होएगा और तो बंदा हो नहीं सकता ये शैतान ही होएगा। इब्राहिम अलैहिस्सलाम ने थोड़ा जा सोचो विचार की और थोड़ा जा अगे टुरे चलदे इब्राहिम अलैहिस्सलाम ने उन्होंने गल की परवाह ना की उन्हें आख्या अल्लाह दा अमर है अल्लाह दा हुक्म है बेटा भी तैयार है। जो चलदे जमरा उकबा दे कोल पहुंचे जेड़ा वड्डा शैतान है जिन्हों 7 कणकरियां पहले जा करके हाजी हबाब मारदे ने जिस वक्त पहुंचे इब्राहिम अलैहिस्सलाम ने 7 पत्थर फड़े 7 कणकरियां फड़ियां और मारनियां शुरू कीतियां अतागे शैतान फिर भी आखे इब्राहिम और पुत्र नू लाल करन चलिया है तेनू अल्लाह ने 86 साल बाद दिता तू फिर भी अल्लाह दे राह ते कुर्बान करन लगा है अल्लाह ने बड़ी देर नाल दिता है फिर भी अल्लाह दे राह ते देन लगा है। इब्राहिम नबी चलदे जमरा वुस्ता दे सामने पहुंचे इब्राहिम नबी ने फिर 7 कणकरियां फड़ियां 7 वट्टे फिर मारे। इब्राहिम अलैहिस्सलाम चलदे जमरा कुबरा दे पहुंचे जमरा कुबरा ते इब्राहिम नबी ने फिर 7 कणकरियां फड़ियां और जमरा कुबरा ते मारियां और इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह फरमाते ने इब्राहिम वनादैना आ इब्राहिम अल्लाह दी तरफों आवाज आई अल्लाह दी तरफों नदा आई ऐ मेरे इब्राहिम वनादैनाहु या इब्राहिम ऐ मेरे इब्राहिम ये भी इम्तिहान तो बड़ा वड्डा सी लेकिन तू ये भी पास से क्रॉस कर गया मैं तेरा रब तेरे ते खुश हो गया मैं तेरा रब तेरे ते राजी हो गया। भाई अल्लाह फरमांदे ने ऐ मेरे इब्राहिम कद सद्दक़्ता रुया ऐ मेरे इब्राहिम तू ख्वाब नू सच कर दिखाया हुन बस कर एक कुर्बानी मैं तेरी कबूल कर ली है लेकिन अजे भी नहीं। रब्बे कायनात दा कुरान दसदा गौर करना रब्बे कायनात अपने कुरान दे अंदर ऐलान फरमा रहे अर्श वाला मालिक रहमान ऐलान फरमा रहे अल्लाह फरमांदे वक़द सद्दक़्ता रुया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन इन्ना हाज़ा लहुवल बलागुल मुबीन व फ़दैनाहु बिज़िब्हिन अज़ीम व तरकना अलैहि फिल आखिरीन कज़ालिका नजज़िल मुहसिनीन इन्नहु मिन इबादिनल मुमिनीन। रब्बे कायनात दा कुरान ऐलान करदा है इब्राहिम नबी ने मना दे अंदर जो लटाया है फलम्मा अस्लमा व तल्लगु लिल जबीन इब्राहिम नबी ने इस्माइल नू लटा लिया लटान तो बाद गर्दन ते छुरी चलान लगे ने अल्लाह फरमांदे ने इब्राहिम बस
بس کر ابراہیم میں تیرے تے راضی ہو گیا تو اپنا خواب پورا کر مکھایا ہے اے دا بڑا وڈا امتحان ہے جڑا اسماعیل دا بدلا اللہ فرماندا میں تینوں عظیم قربانی عطا کیتی ہے اجل میں تینوں عظیم قربانی دیتی ہے یعنی ایک دمبا دیتا ہے اللہ فرماندا اینو میرے راہ تے قربان کر دے قربان تو اینو کر لویں گا اللہ فرماندے اے اسماعیل نو بچاون دا میں بہانہ بنایا ہے ایسا بہانہ بنایا ہے آ تیرے تو بعد آن والیاں جنیاں امتاں آن گیاں آ سارے قربانی کرنگے ابراہیم تینوں میں درو ثواب دیندا رہواں گا اور اللہ فرماندے نے ایسا بہانہ بنایا ہے اب ورنہ اسماعیل دی گردن تے چھری چل جاندی پھر لوگاں نے اپنے بیٹے قربان کرنے سن نا پھر جانور نہیں اللہ دے رستے دے اندر اپنے بال اپنی اولاداں نو قربان کرنا پویا اللہ فرماندے نے میں اور کچھ بھی نہیں وینا چاہتا انہم من عبادنا المؤمنین اللہ فرماندے نے اسی طرح نیکی کرن والوں نو اللہ فرماندے نے مومناں نو میں بدلہ بھی سونا ہی دیتا کرنا وا اللہ انہاں نو بدلہ بھی چنگا دیتا کر دے نے اور امام کائنات محمد رسول اللہ ایتھے ایک اور بات کر جاواں کئی لوگ بڑیاں من گھڑت روایات بیان کر دیں کہ ابراہیم نبی نے جدو اپنے بیٹے اسماعیل نو لٹایا نا اسماعیل نے اکھاں بھی بن دیتیاں اسماعیل نے آکھا ابو جی میری اکھاں بن دیو کیونکہ جنہاں نا جو تسی چھری پھیرو گے میری اکھاں وچ ہنجو آن گیا ابو تسی بھی رومن لگ پو تے حالا میری اکھاں دے پٹی بنو اے بالکل نبی پاک دی حدیث نہیں نبی پاک دے صحابی تو بھی ثابت نہیں کسے تو ثابت نہیں اے اپنی من گھڑت روایات بیان کیتیاں گئیاں اور پھر اے اسماعیل نے گلے دے نال چھری چلان لگے تو چھری ہے تانبے دی ہو گئی تے پھر ایک روایت دے اندر ہے کہندے نے کہ گردن جڑی وہ ہے تانبے دی ہو گئی بار روایات دے اندر ضعیف روایتاں دے اندر کہ پتل دی ہو گئی اے ساریاں من گھڑت اور موضوع روایات نے جدو اللہ نے فرمایا فلما استوى وتله للجبين اسماعیل نے آکھیا کہ پتر تیری قربانی کر رہی ہے پتر تیار ہو گیا لمبا ہو گیا ابا جی پھیرو چھری میں قربان ہونے واسطے تیار ہاں اللہ نے فرمایا اے میرے ابراہیم ونادیناہ ان یا ابراہیم ابراہیم بس کر تو اپنے خواب نو پورا کروایا ہے قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ فرماندے نے نیکاں دا بدلہ میں نیکی دیتا کرنا وا ابراہیم بس کر تو اپنا خواب پورا کروایا ہے اور کئی لوگ آندے نے او چھری جڑی چلاون لگے تھے نا ابراہیم اے اونوں 3 کل لگے ہوئے سی بھی کلو دو کیڑا لو ہارے گا سا اور غور کرنا ذرا بات دور نہ چلی جائے اختصار دے نال سماعت کرنا او بیٹے نو پکڑوں پرم زمین لٹا لیا بیٹے نو پکڑوں پر زمین لٹا لیا بن کے لتام اباوا موڈا مدرا پا لیا میٹ کے اکھاں چھریند اتائیں چلا لیا اللہ اکبر کہیں جائیں حکم فرمایا مولا جبریل نو حکم فرمایا اللہ جبریل نو الہ جا دمبا جلدی پہنچ خلیل نو سنجے نال ہیٹھوں کڈین اسماعیل نو دمبے نو پاویں اوندی جائیں اور چل گئیں چھوری ماریں خون شرارے رب دی تعریف مومون خلیل پکارے شکر ہے رب دا جنین اللہ کنارے کیتا اے پورا امر تائیں ادا کھلیا اکھا نقشہ اور وخایا جا کھلیا اکھا نقشہ اور دسایا ہویا اے دمبازی بند اسماعیل بچایا نہیں قبول مولا دل گھبرایا
تاکیتا اعلان اللہ تائیں میرے خلیل چھڈین اکسر نہ کائیں یا میرے خلیلہ چھڈین نہ کسر کائیں یا زبی دے اُتے طاقت آ پوری تو لائیں یا بچے بھی تیرے کر کے ستھری دکھائیں یا تون بھی ذرا ہلائی نائیں آ میری آمردین آ میری آمردی تیرا بچہ بچا لیا اللہ نے اے میری آمردی تیرا بچہ بچا لیا زبی عظیم دن تھا تے کو حالیا ایسے بھی ہوندے بچے جگنو بخا لیا دین دے گھانے کی نکاتائیں رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرمارن اللہ فرمان دینے میں لوگانوں دسنا چاہنا وا ایسے بھی میں بچے زمین تے پیدا کیتے نے جرے گردن بھی میرے رات حلان واتے تیار نہیں ایڈے میرے فرما بردار تے متی ہو گئے آج کسے شگنوں درام ملک دا سر بنا دیتا جائے انہوں بندہ سلام پہ جینا انہوں بندہ سلام پہ جے فلام بادشاہ نے جناب تینوں سلام پہ دے اہمی بندہ خاطر سربراہ پہ دے بے ملک دا بادشاہ خاطر دے دریئے سلام دعا پہ جے نا عام بندے دی اڈیاں زمین تے نہیں لگ دا میں نے فلانے حکمران نبی سلام دعا لکھتے کر لیے اور ابراہیم نبی میں تیری عظمت تو قربان تیری شان رفت و بلندی تو قربان اور وہ ابراہیم نبی تو پہلے بڑے بڑے جید نبی دنیا تے آئے لیکن اللہ پاک نے کسی نے سلام نہیں بھیجیا بڑے بڑے نبی دنیا تے آئے نے آدم نبی بھی دنیا تے آیا ہے نوح نبی بھی دنیا تے آیا ہے صالح نبی بھی دنیا تے آئے ادریس نبی بھی دنیا تے آئے لیکن اللہ نے کیسی سلامتی بھیجی اللہ نے اپنے قرآن دے اندر ابراہیم نبی نو سلام بھیجا سلام علی ابراہیم اے میرے ابراہیم میں تینوں سلامتی دلا نوازنا وا سلام علی ابراہیم پھر ابراہیم دی اللہ نے تعریف کی تھی اللہ فرمانے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا اللہ فرمانے نے اور بھی بڑے بڑے نبی نے لیکن اسماعیل تے ابراہیم نے جڑا وعدہ کیتا انہوں نے پورا کر بخایا ہے اور کرنا امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرامین نو پھرول گیا تو پھر ہی پتہ لگ ہے یہودیاں دے اندر بھی قربانی بڑی رہن سی یعنی کہ قربانی ہونے واسطے بھی فرض تھی لیکن قربانی اللہ چاہندے آگ اسمان تو بھیج دے انہاں دی قربانی کوئی سڑ جاندی کوئی بل جاندی کوئی کھا جاندی اگ کھا جاندی پتہ لگدا انہاں دی قربانی قبول ہو گئی یا اس طرح کنیاں عیسائیاں دی قربانی اس طرح ہوندی سی قربان گاہ دے اندر جا کر کے اپنی نظر قربانی گزار جڑا بندہ قربانی کرن والا ہے نا وہ اپنی نظر پوری کرواتے قربان گاہ دے اندر انہوں چکر لواندا ہے اور عیسائیاں دی قربانی تھی لیکن جسوں میرے اور تیرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی واری آئی اللہ فرمانے نے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اے میرے محبوب پہلے نماز پڑھ پھر قربانی کر تو حضرات کل اسی سارے لوگاں نے نماز عید الاضحیٰ انشاءاللہ ادا کرنی ہے دعا فرما اللہ ساڑے مقدر تے ساڑی قسمت اندر فرما دے اللہ 2020 دی عید الاضحیٰ اللہ نماز باجماعت سانو سارے نو ادا کرن دی توفیق عطا فرما دے اللہ فرمانے نے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے نماز پڑھ پھر قربانی کر ہن غور کرنا قربانی دے 2-4 مسئلے اخذ کر کے لے جانا سماعت کر کے لے جانا پہلے نماز پھر قربانی کر نبی پاک دے صحابی حضرت بردہ رضی اللہ تعالی عنہ نے قربانی نماز پڑھن تو پہلے نا جانور ذبح کیتا گوشت بنایا گوشت بنا کے کھا کے عید نماز دے اندر پہنچ گیا نماز پڑھی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ لگیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ آج انہاں نماز پڑھ لیے جماعت دے نال جا کر کے اپنی قربانیاں ذبح کریا دے اور جنہاں قربانیاں کر لیاں نے انہاں دی قربانی نہیں
ਉਹਨਾਂ ਦਾ ਆਮ ਗੋਸ਼ਤ ਹੈ, ਭਾਵੇਂ ਉਹ ਗੋਸ਼ਤ ਨੂੰ ਵੇਚ ਲਵੋ, ਭਾਵੇਂ ਗੋਸ਼ਤ ਨੂੰ ਸਦਕਾ ਕਰ ਲਵੋ ਤੇ ਭਾਵੇਂ ਗੋਸ਼ਤ ਨੂੰ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖ ਲਵੋ। ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬੁਰਦਾ ਰਜ਼ੀਅल्लाहु ਤਾਲਾ अन्हु ने गोश्त खा के ते फिर ईद नमाज पढ़न गए ने। कई साथियों का सवाल होंदा है, मौलवी जी नबी पाक ने फरमाया है कि निकी ते जना 7 खजूरा या 5 या 3 ता खजूरा खा के ईद नमाज पढ़न जाइए ते जो वड्डी ईद आंदी कुर्बानी ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत है कि नबी पाक ईद नमाज पढ़ाने तो बाद घर जानवर ज़िबा करदे, ज़िबा करन तो बाद ओ जेड़ा जानवर ज़िबा कीता हुंदा कलेजा भुनदे, कलेजा भुनन तो बाद नबी पाक वो खांदे। तो क्या नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कि मना तो नहीं किया कि कुर्बानी का गोश्त बंदा पहले खावे या पहले कोई होर शै खावे तो बंदे की नमाज नहीं होएगी? अक्सर लोग ये सवाल करते हैं। हुण गौर करना, इन अंदर मसला भी हल होंदा कि बंदा ईद नमाज पढ़न तो पहले कोई चीज़ खा पी ते जा सकता, इन अंदर ममानत नहीं हैगी। अगर ममानत होंदी तो नबी पाक हज़रत अबू बुरदा ने भी आने ना, तू पहले गोश्त खा के आया है, कुर्बानी तू कर गया लेकिन तेरी कुर्बानी नहीं हैगी, लेकिन खा गया है तो कोई हरज नहीं, खा के जाइए कोई गुनाह नहीं, कोई हरज नहीं। आखिरी बात समाप्त करना, इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना हज़रत अनस रज़ियल्लाहु ताला अन्हु बयान करदे कान नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह दे नबी दी हदीस सहीह बुखारी दे अंदर हज़रत अनस ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आ 2 मेंढे ले आंदे गए। सरकार मदीना ने 2 मेंढे जो मंगवाए तो नबी पाक ने आ दोनों मेंढिया ज़िबा कर दिता है, दोनों मेंढिया कुर्बान किया है। अल्लाह के नबी ने 2 मेंढिया जो कुर्बान किया है, हज़रत अनस ने मैं भी 2 कुर्बान कर छड़े ने, और अल्लाह के नबी दे कई सहाबा ने 2-2 जानवर भी ज़िबा किए हैं। और पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना अबू उमामा आंदे ने कुन्ना नुसम्मिनुल अदहियत बिल मदीना व कानल मुस्लिमून युसम्मिनून। हज़रत अबू उमामा आंदे असी मदीना मनवरा दे अंदर कुर्बानी वास्ते जानवरां नूं खलात पला के मोटा ते तादा कर दे, और दूसरे मुसलमान भी साडे वाल वेख के आपदे जानवरां नूं मोटा ते तादा कर लेंदे। हुण गौर करना, सब तो पहले असी सवेरे नमाज तो बाद जो जानवरां नूं ज़िबा करना है ना, जानवरां नूं अज भी आप अगर हुण मंडी चों लैके आए या कल लिआंदा ना, उन्होंने पानी आटे वाला पियाओ, उनकी अच्छी खासी जरा ना खिदमत तवादो करो। वो जानवर अल्लाह का मेहमान अपने बूहे ते खड़ा है, आपां अल्लाह दे राह ते कुर्बान करना है ना, वो चंद घड़ियां दा चंद घंटा दा मेहमान है जानवर तेरे मेरे बूहे ते, उन्होंने अच्छा खासा खाना खिलाओ, उनका चारा अच्छा खासा खिलाओ ताकि वो फरवा हो जाए, मोटा हो जाए। और सरकार मदीना फरमांदे ने जो कुर्बानी करनी है बिस्मिल्लाहि वल्लाहु अकबर पढ़ के अपने जानवर को ज़िबा करना है, और जानवर को उठाना किबला रोह का मुँह करके छुरी धोन ते चला देनी है, और जो छुरी चलानी है उदो पढ़नी बिस्मिल्लाहि अल्लाहु अकबर। जो छुरी चल जाए उदो दुआ करो अल्लाहुम्मा तकब्बल मिन्ना मिन आले, अल्लाह सोने मेरे वालों भी कबूल कर ला, अल्लाह मेरे खानदान वालों भी ये कबूल कर ला। क्योंकि नबी पाक ने जो 2 दुम्बे ज़िबा किए, 2 छतरे 2 बकरे ज़िबा किए, नबी पाक दुआ कर दे अल्लाहुम्मा तकब्बल मिन मुहम्मदिन व आले मुहम्मद, अल्लाह सोने मेरे वालों भी कबूल कर ला, अल्लाह मेरी उम्मत उन्होंने लोगों वालों कबूल कर लिया जेरे कुर्बानी दी मत ताकत नहीं रखते। हुण गौर करना, दूसरे नंबर ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेरे बंदा ने जानवर कुर्बान करना है किंदा करना है। सरकार मदीना फरमाते ला तज़बहू इल्ला मुसिन्नतन इल्ला अय्युसरा। नबी पाक ने फरमाया तोड़े विचों जेड़ा बंदा कुर्बानी करना चाहता है, कुर्बानी ऐसे जानवर दी करनी है जेड़ा दोंदा जानवर होए, ला तज़बहू और कोई जानवर ज़िबा ना करे जे इल्ला मुसिन्ना, अगर दोंदा हो गया तो उन्होंने कुर्बानी करना दोंदे जानवर नूं। इल्ला अय्युसरा, अगर तोड़े तो मुश्किल हो गया है, लॉकडाउन है मुश्किल हो गया है, लभदा नहीं पिया दोंदा, बड़ा पिंड दे अंदर भज्जे तुरकिया ठीक मुड़ बड़ा फिरे लभ्या नहीं दोंदा जानवर, पसंद नहीं आया। इल्ला अय्युसरा अलैकुम जिदा जिदातम मिन अज़्ज़ान। नबी पाक ने फरमाया फिर इंज करो कि भेड़ दा 1 साल दा लेला है ना
ਉਹਨੂੰ ਲਾਇਓ 1 ਸਾਲ ਦੇ ਲੇਲੇ ਨੂੰ ਜਿਹਦਾ ਬੋਲਿਆ ਗਿਆ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹਨੂੰ ਲਿਆ ਕੇ ਅਗਰ ਉਹ ਦੁੰਦਾ ਨਹੀਂ ਖੀਰਾ ਵੀ ਹੈ ਸਾਲ ਪੂਰੇ ਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿਓ ਉਹ ਵੀ ਕੁਰਬਾਨੀ ਜਾਨਵਰ ਤੁਹਾਡਾ ਲੱਗ ਜਾਏਗਾ ਔਰ ਕੁਰਬਾਨੀ ਤੇ ਜਾਨਵਰ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ने और कुरान ने भी दसे ने 8 जानवर ने 4 जोड़े बांधे ने उठ ऊंटनी और गां ते बच्चा बकरी ते बकरा और भेड़ ते छतरा ये 8 जानवर नर मादा अल्लाह ने मेरे तेरे वास्ते कुर्बानी नू फर्ज कीता है इन्हां जानवरां दी कुर्बानी होर किसी जानवर दी कुर्बानी कबूल नहीं कुर्बानी ओहो जिन्हें नबी पाक ने दसी है जिंदे उत्ते मुहम्मदी मोहर लगी है सरकार मदीना दी मोहर नहीं कुर्बानी कबूल नहीं और इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कुर्बानी उन्हां लोगां दी कबूल हुंदी है अल्लाह उन्हां लोगां दी कुर्बानी नू कबूल करदा है कुरान ने दसिया है अल्लाह तुहाडे खूनां नू नहीं वेंदा अल्लाह तुहाडे गोश्तां नू नहीं वेंदा अल्लाह तुहाडीआं कमाईआं नू नहीं वेंदा अल्लाह वेंदा है ते सिर्फ तुहाडे तकवे नू वेंदा है किन्ना को परहेजगार किन्ना को तकवे वाला है अल्लाह कोलों दुआ है अल्लाह जिहड़ियां कुर्बानियां करनियां अल्लाह कबूल कर ले अल्लाह जानवरां नू इसे तौफीकत दे नाल नवा दे अल्लाह मुसलमानां नू इसे तौफीकत दे नाल नवा दे अल्लाह जिहड़ियां 2-4 बातां कीतियां अल्लाह अमल दी समझण दी तौफीक अता फरमा दे अक़ूलु क़ौली हादा अस्तग़फिरुल्लाह ली व लकुम व लिसाइल मुस्लिमीन वल मुमिनीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।